صادقان انہاں دی فطر نوں مار دتا، اج حق تے باطل دی پہچان نہ کر سکی۔ غور کری، توجہ کری، ساڈے وزیر اعظم صاحب مدینہ شریف جان، پیرے ننگے جان تے ساڈے دل جیت لین۔ انج نہیں، آخری گلاں نے زور نال کہنا سبحان اللہ۔ اس گل تے سی کہنے سبحان اللہ، مدینہ شریف جاوے، میرے آقا دی پاک بارگاہ میں جاوے، پیرے ننگا جاوے، ساڈے دل جیت لوے۔ جے بابے فرید دے دربار تے جاوے، سر نوں جھکاوے، ساڈے دل جیت لوے۔ جے ابو البلال امیر اہل سنت مولانا محمد الیاس اتار قادری دعوت اسلامی دا امیر تے بانی اے، اونے قدماں وچ بھویں تے ساڈے دل جیت لوے۔ جے قادیانی نوں ہٹاوے تے ساڈے دل جیت لوے۔ ہن او آسیہ ملعونہ جنہیں میرے آقا دی گستاخی کیتی اے، توجہ توجہ، آسیہ ملعونہ جنہیں میرے نبی دی گستاخی کیتی اے، اے بخاری میرے ہاتھ دے اندر اے، بخاری شریف اے، جلد نمبر 1 صفحہ نمبر 249 اے، ورکے دا کھپا پاسا تے لائن نمبر 11۔ میرے نبی نے مکہ فتح کیتا، صحابہ کرام میرے نبی دے نال نے، ایک مرتد میرے نبی دا بے ادب، بیت اللہ شریف اور بیت اللہ شریف دے اتے جڑا غلاف ہے، ایک پاسے بیت اللہ شریف دی دیوار ہے، دوجے پاسے غلاف ہے، کعبۃ اللہ دا غلاف ہے، اون دے وچ چھپیا ہے میرے آقا دا بے ادب، اون دے اندر چھپیا ہے۔ اے میرا گستاخ ہے، اے میرا بے ادب ہے، اینو قتل کر دیتا جائے۔ ایک پاسے بیت اللہ ہے، بیت اللہ دی دیوار ہے، بیت اللہ دی دیوار دے نال چمڑیا گستاخ رسول، نال دوسری طرف بیت اللہ دا غلاف، غلاف اور بیت اللہ شریف دی دیوار دے نال چمڑیا ہے میرے آقا دا گستاخ۔ میرے نبی نے فرمایا صحابہ اینو قتل کر دیتا جائے، اینو زندہ چھڈنا نہیں، پاوے کعبے پہنچ جائے، جیڑا میرا بے ادب ہے اونوں زندہ چھڈنا نہیں۔ صحابہ نے اونوں اتھوں کڈیا، حرم پاک دے اندر دشمن بھی آ جائے اونوں معاف کر دینا فرض ہے، اونوں دل وچ بغض نہیں رکھنا، حسد نہیں رکھنا۔ صحابہ کرام نے حرم پاک دے میرے آقا دے بے ادب نو میرے آقا دے حکم دے نال میرے آقا دے سامنے واسل جہنم کیتا۔ آج حکومت تیری ہے، حکومت تیری ہے، غدار نہ بنی، مدینے والے دا وفادار بن جا۔ آسیہ ملعونہ نو واسل جہنم کروا دے، پھانسی دتا جائے، انشاءاللہ ساری قوم تیری غلام بن جائے۔ تو آقا دا غلام بن کے اے کم کر جا، اسی تیرے غلام بن جاوانگے۔ جویں حضرت سفینہ رضی اللہ تعالیٰ نو، میرے آقا دا صحابی سی، میرے آقا دا اہم مشکات صفحہ 565 جا رہے سی نا، راج شیر آیا، راج کون آیا؟ توجہ ہے، کیونکہ نبی دی عزت دی واری آئے نا تو ساڑیاں لتاں کمبن لگ پیندیاں نے، نبی دی عزت دی واری آئے نا ساڑیاں لتاں کمبن لگ پینے۔ وہ کتا چنگا سی جنہیں نبی دے بے ادب نو ماریا، تے 40,000 بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا سی۔ نبی دی عزت دی واری آئے، چودھری بھی بولے، ایم پی بھی بولے، ایم این اے بھی بولے، آقا دی عزت دی واری آئے، مولوی بھی بولے، آقا دی ناموس دی واری آئے، نمبردار بھی بولے، آقا دی ناموس دی واری آئے، ہر آقا دا امتی میرے آقا دا چوکی دار بن کے بولے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جتنی دیر تک ہمارے جسم میں
شیر آیا، جدو شیر آیا تے حضرت سفینہ کہندے نے شیرا او شیرا میں کملی والے آقا دا غلام ہی، کی آکھیا جڑا جڑا غلام، سارے غلام بیٹھے یار سارے پر اکم ہونا، کی آکھیا میں آقا دا، بولو میں آقا دا، پھر بولو میں آقا دا، سونا نبی مہرے آ قبر چ کی منہ بہاوا گے، اینا باندرا نے قبر چ کم نہیں آنا، اینا گوگلو ورجا نے قبر چ کم نہیں آنا، اور دنیا دار نے قبر چ کم نہیں آنا، مدینے دے تاجدار نے قبر چ کم آنا ہے۔ من ربو کا تیرا رب کیڑا ہے، من دینو کا تیرا دین کیڑا ہے، آقا تشریف فرما ہون گے، اسی اوتھے کی آکھاں گے، اسی آقا دے، بولو آقا دے، آقا دے۔ ہن شیر سامنے آ، صحابی نے کی آکھیا، او شیرا میں آقا دا، میں آقا دا، بولو آقا دا۔ سفینے کیا شیر دے تائی، میں غلام رسول اللہ دا، ذرا سوچ کے ہتھ پائی۔ جدو شیر نے گل سنی تے شیر کی کہن لگا، شیر کیا سفینے تائی، اسن راہی رہ جان دے، جڑے غلام رسول اللہ دے، اسی غلام انہاں دے۔ شیر نے صحابی دے قدماں تے اپنے سر نوں رکھیا، بول کے کہندا ہے جے تو نبی دا غلام ہے میں تیرا غلام آ، ہن چل میں جنگل دے وچوں باہر چھڈ کے آنا۔ صحابی اے نال شیر، صحابی جا رہا ہے، جے سجیو پاسے کو جانور آندا ہے شیر نوں پجا دیندا ہے، کھبیو پاسے جانور آندا ہے شیر نوں پجا دیندا ہے۔ جدوں جنگل تو باہر چلے گئے، شیر نے صحابی دے قدماں دے اُتے اپنے سر نوں رکھیا، اپنے دوویں پیر اگلے اس طرح بن لے، اکھاں وچوں آنسو جاری کر کے شیر بولیا، بول کے کہن لگا، اے سفینہ تو سونے نبی دا غلام ہے، سونے نبی دا غلام ہے، سونے نبی دا نوکر ہے، سونے نبی دا دیوانہ ہے، اے نا تیرے نال میں سفر کیتا ہے چنگی مندی، او سجنا کولو سواری ہو جا یار، یاراں دا گلا نہ کر دے تے اصل پریت جنہاں دی، آقا دا غلام میں تیرا غلام، اینج ہاتھ بنے آپ دے قدماں دے اُتے سر نوں رکھیا، اکھاں وچوں آنسو وگا کے کہندا اے کملی والے دے غلاما مینوں معاف کر دیویں، قیامت والے دن میری شکایت نہ لاویں، جے تو سونے نبی دا غلام اے میں تیرا غلام آ، اسی پوری قوم دے سامنے اے مسئلہ بیان کر کے آنے آ، تو ساڈے دل جیت لانے بڑا کم چنگا کیتا اے، اے سب تو چنگا کم کر لے، آسیا ملونا نو جہنم وچ پہنچا دے، اسی تیرے غلام بن جاواں۔